الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلاة والسلام عليك يا رسول الله. پڑھ لو. الصلاة والسلام عليك يا رسول الله. حق ہے مسند رفعت رسول اللہ کی دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی. دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی. سورج الٹے پاؤں پلٹے جان اشارے سے ہو جا اندھے نجدی دیکھ لے قدرت رسول اللہ کی. اندھے نجدی دیکھ لے قدرت رسول اللہ کی. خاک ہو کر عشق میں آرام سے سونا ملا. جان کی اکسیر ہے الفت
الفت رسول اللہ کی جان کی اکسیر ہے، الفت رسول اللہ کی لا ورب العرش جس کو جو ملا ان سے ملا، بٹتی ہے کونین میں نعمت رسول اللہ کی، بٹتی ہے کونین میں نعمت رسول اللہ کی۔ اے رضا خود صاحب قرآن ہے مداح حضور، اے رضا خود صاحب قرآن ہے مداح حضور، تجھ سے کب ممکن ہے پھر مدحت رسول اللہ کی۔ ساتھیو اور عزیزو، انسان دا ذہن اجے تک انسان دی سمجھ وچ نہیں آیا۔ جڑے سیانے بندے بیٹھے ہو میری گل دھیان نال سنو، سائنس بڑی ترقی کر گئی، ذہن انسانی ایدی وسعت، ایدی گہرائی، ایدے سسٹم نو اجے تک سائنس سمجھ نہیں سکی۔ انسان دے ذہن دی بہت ساریاں سطح نے، شعور، تحت الشعور، لا شعور۔ انسان نے بڑی ترقی کیتی ہے پر اجے او دا علم اینا نہیں پہنچ سکیا کہ وہ خود اپنے آپ نو سمجھ سکے۔ انسان دا جو ذہن ہے اس دی بناوٹ ہے کہ پورا وجود انسان دا انسان دے دماغ دے کنٹرول چل رہا ہے۔ ایک تار ڈیمیج ہو جائے بلڈ پریشر دی وجہ تو اس تار نال جتنا حصہ چلتا ہوں وہ رک جاتا ہے، بظاہر ٹھیک ہے خون آ رہا ہے مگر وہ حرکت نہیں کرتا کہ پچھو جڑی تار آئی وہ دماغ والی وہ جنہوں تسی سدے ہو کہ فلاں آدمی دی لت یا پیر پیرالائز ہو گئی۔ تو میں سائنس تے تو گفتگو نہیں کرنی، میں گل ہور کرنی کہ انسان دے ذہن نو اللہ نے ایک صفت دیتی ہے کہ یہ بھولدا ہے۔ بھول جانا انسان دی صفات وچ اعلیٰ صفت ہے۔ اگر انسان وچ بھولن دی صلاحیت نہ ہوندی تو جڑے دکھ تے درد سانو آوندے نے اے اوویں ہی رہندے جویں سن آئے ہائے تے انسان ہفتے تو بعد پاگل ہو جائے۔ کسی دا پتر قتل ہو جاتا ہے، برا مر جاتا ہے، اس ویلے وہ جو حالت ہوندی ہے دماغ دی، لیکن جویں جویں وقت گزرتا ہے دماغ اپنی صلاحیت کا استعمال کرتا ہے تو اس چیز نو
شعور تو تحت شعور تے لا شعور چ لے گئے وہ پھر یاد کیتے آؤندی ہے انج انہوں بلا دیندہ ہے سو بھول جانا نعمت ہے انسان نو ایک اور خوبی اللہ نے انسان دے دماغ میں دیتی اے جیو جیاں بندیاں میں پوے اونجدہ ہو جانا ایک خوبی ایک اور خوبی انسان دے ذہن نو اللہ دیتی کہ اے خواب تک ہے ذہن انسانی خواب تک ہے اس دے خواب نو حضور نے نبوت دا حصہ قرار دیتا ہے کہ نبیاں نو وحی آؤندی ہے بندیاں نو عام بندیاں نو خواب آؤندے وحی دا علم یقینی ہوندہ ہے خواب دا علم ظنی ہوندہ ہے یعنی یہ بعض اوقات صحیح ہوندے نے بعض اوقات غلط ہوندے جویں دا بندے دا ذہن ہوئے جویں دا اون دا ایٹماسفیئر ہوئے جویں دا او دا اخلاق ہوئے جویں دا اون دیاں عادتاں ہون اونج دیاں اونوں خواباں ہون توجہ ہے جی ادھے اتے گفتگو کر لیں کیونکہ میں سیدہ آمنہ دے خواب دی گل کرنی تھی تو اس تو پھر لنگ دیا ہویا اتھے اب پڑھ دیں گل سیدہ آمنہ دے خواب دی کرنی ہے حضور دی والدہ نو ایک خواب آیا سی اور حضور خود فرماندے ہیں وَرُؤْيَا أُمِّيَ الَّتِي رَأَتْ میں اپنی والدہ دا او خواب آن جیڑا میری ماں نے تکیا سی تو سیدہ آمنہ نے حضور دا خواب تکیا سی تو خواب انسان نو آندے نے بعد اوقات گزرے ہوئے واقعات دے خواب آندے نے بعد اوقات حالیہ واقعات دے خواب آندے نے بعد اوقات آن والے ویلے دے خواب آندے نے جو آن والا وقت ہوندہ ہے نا بعد اوقات وہ دے انسان نو خواب آندے حضرت صاحب ایک جملہ نال رلا لو جویں دا بندے دا ماحول ہوئے بعد اوقات خواب ماحول دے مطابق بھی ہوندے اگر کوئی عورت یا مرد صبح تو لے کے شام تک فلماں ویکھے ان خواب حضور دے روزے دا دیدار تے مشکل ہی ان پھر فلماں والے سین ہی خواب بھی آن گے اگر کوئی عورت مرد صبح تو لے کے شام تک ڈرامہ ویکھے گانا سنے او دا خواب ہو رونا ہے جے سویرے تو لے کے شام تک درود پڑھنا ہے نماز پڑھنی ہے قرآن پڑھنا ہے او دا خواب نہیں تسی دسو جو میں گل کیتی ہے تسی یہ نال ایگری کر دے ہو یا نہیں کر دے کہ بندہ جی ہو جا کام کردا ہوئے اونج دا اس نو خواب میں مثلا تو اندر سنا میں کدی کدی خواب بھی تقریر کردہ رہا خواب آندی ہے لوگ سامنے بیٹھے ہوندے تو میں بیان کر رہا ہوں ایسا میں خواب کئی باری ہوندہ اکثر ہوندہ کہ میں تبلیغ کرنے والا بندہ تو خواب بھی تبلیغ دے گی ہوندے ایسا ہے بھائی صاحب تو عورتاں بھی خواب بیندیاں نے مرد بھی خواب بیندے بعد خواب اللہ دی طرف ہوندے نے بعد خواب شیطان دی طرف ہوندے برے خواب آن کھبے پاس سے منہ کر کے 3 باری تھوک دیو اور لا حول ولا قوت الا باللہ العلی العظیم پڑھ کے کروٹ بدل کے سو جاؤ کسے دسو نہ اچھا خواب آوے تو لوگان بیان کرو اللہ پاک تواڈے تے کرم فرمایا تو سونی خواب آئیے مثلا سرکار دی زیارت ہوئی ہے کسی ولی دی زیارت ہوئی ہے کسی اللہ والے دی زیارت ہوئی ہے تو وہ بیان کرنا جائز ہے آپ نو سمجھ آگیا حضرت صاحب تو خواب آندے نے انسان دی شخصیت دے مطابق خواب انسان آوے تو یہ اللہ دی طرف اشارہ بھی بعد اوقات ہوندہ ہے کسے عالم کو دی تعبیر پوچھنی چاہیے
اے جی میں خواب آیا ہے، یہ کی مطلب عزیزم و محترم حضرات، حضرت علی احمد صابر ساڈے شیخ نے، ساڈے صابری سلسلہ، وہ غوث پاک دی اولاد وچ سید نے، انہاں بابا فرید صاحب اور تو رشتہ منگیا، بابا فرید صاحب اور رشتہ دے چھڑے، بابا فرید صاحب دی بہن جڑیاں نے، بہن کی انہاں دا نکاح سید عبداللہ شاہ صاحب الحسنی امام حسن دی اولاد وچوں نے انہاں نال ہویا۔ آپ ہرات رہندے سن، ہرات افغانستان وچ، افغانستان دا پتہ جے نا، یہ تے پٹھان ہوندے نے خان صاحب، اتھے ایک شہر ہے ہرات، ہرات وچ آپ رہندے سن، بارات ہرات گئی واپس، پہلی رات نا بابا صاحب دی سسٹر فرماندیاں نے کہ مینوں خواب آئی، تے مینوں خواب وچ مولا علی دی زیارت نصیب ہوئی، تے مولا علی فرماندے نے کہ بیٹا مبارک ہوئے، اللہ تینوں پتر دے گا، او دا نام میرے نام تے علی رکھی۔ کیسیاں کرما والیاں عورتاں سن جنہاں خواب وچ مولا علی دی زیارت نصیب ہوتی سی۔ عزیزان محترم، آپ فرماندیے نے، مولا علی فرماندے نے بیٹا مبارک ہوئے، اللہ تعالیٰ تینوں بیٹا عطا فرمائے گا۔ سبحان اللہ، سبحان اللہ، او دا نام علی رکھی۔ اے اگلی گل بڑی سواد آئی، فرماندی نے میں بڑی خوش ہوں کہ اگلی راتی پھر خواب آئی، مینوں خواب وچ نبی پاک دی زیارت نصیب ہوئی۔ دعا کرو بھائی سانویں حضور دی زیارت ہوئے۔ کسے دیوان نے آکے اسی کدی وچ خواب دے ہوئے نظارہ یا رسول اللہ، کدی وچ خواب دے ہوئے نظارہ یا رسول اللہ، چمک جائے میری قسمت دا تارا یا رسول اللہ، چمک جائے میری قسمت دا تارا یا۔ عزیزان محترم، فرماندیاں نے حضور دی خواب زیارت ہوئی، کڈی کرما والی مائیں جنوں خواب حضور دی دید نصیب ہوئی۔ فرماندیاں نے حضور فرماندے نے بیٹا اللہ تینوں پتر دے گا، او دا نام میرے نام تے احمد رکھنا ہے۔ ایک رات نو خواب حضرت علی دی زیارت ہوئی، تے دوجی رات کی خواب نبی پاک دی زیارت ہوئی۔ علی پاک نے فرمایا میرے نام تے نام رکھو، تے حضور نے فرمایا میرے نام تے نام رکھو۔ مایوری پریشان، دوویں خواب اپنے گھر والوں نو سنائیاں۔ آپ دے شوہر نامدار فرماندے نے تسی پریشان نہ ہوو، اللہ پتر دے گا، اسی علی بھی دھران گے، احمد بھی دھران گے، علی احمد ہو جائے گا۔
نام رکھاں گے تے احمد بھی نام رکھاں گے ساڈے پتر دا نام علی احمد ہوئے گا اے جڑے ساڈے اسی نا آنے سی صابریاں مطلب میرے نام کے تسی ویندے ہو صابری تو صابری اسی اس دنیا کہ اسی اے شاہ صاحب دے مرید پڑھنے اوتا جا کے سید دی بیعت اے امام حسن دی اولاد نے غوث پاک دا فیض ہے ساڈے سلسلے وچ غوث پاک دا فیض بھی موجود ہے تے سید معین الدین اجمیری دا فیض بھی موجود ہے جانے میں سرکار پیدا ہوئے ہن ماں ویکھو کڈی کرما والی جدو آپ 8 سال دے ہو گئے نا تو آپ نے فرمایا کہ چل پتر میں ہن تینوں مدرسے ہی داخل کرا وہ بڑے خوش نصیب لوگ نے جڑے اپنے بچیاں اور بچیاں نو دین دی تعلیم دلا رہے ہیں کیونکہ دین دی تعلیم شرم پیدا کر دیئے حیا پیدا کر دیئے دینداری پیدا کر دیئے سکولی لا حول ولا قوت کچھ اگے ہی معاشرہ بے حیا ہے جڑا سکولے ٹر جاندا ہے یا کالج ٹر جاندا ہے تے بھی اگا مڑ یونیورسٹی ٹر جاندا ہے اودے تے جا کے ہی لا چھڑدا الا ماشاءاللہ کوئی اچھے بچے بھی ہون گے میں نہیں آندا سارے ہی کو جے ہوندے لیکن جتھے کڑیاں چور رل کے پڑھتے ہون میں تو ان کی دساں تسی میرے تو زیادہ جان دے استاد بیٹھے ہو میں تو ان کی دسنا میں تک یونیورسٹی ویکھی نہیں نہ میں کالج ویکھے سکول تو ہی بس کر چھڑی تے ایدے مڑ گئے ساڈا کانٹا سکول تو میٹرک تو ایدے بدل گیا تے ایدے ہو گئے اگاں جاندے تے پتہ نہیں کی ہوندے شکر ہے کانٹا مڑیا ایدے تے سائیاں دی نوکری لبھی ہے بھائی جتھے جائیدا ہے ہوری کسے لبے نہ لبے دین دی برکت نال سن تے دیسی مرغی دے دل مرید پکا کے بندیاں برائلر بھی پاویں نہ لبے بڑی مہنگائی ہو گئی ہے پر سرکار دے نوکر جتھے جان آ ساڈا بیلی جڑا ہے آ مرتضی بھمی پور والا مرتضی صاحب جڑے نے دیسی مرغا تے پتہ نہیں کی پکائی بیٹھے وجہ سرکار دا دین اور کی وجہ مرتضی نال میرا پینا کوئی رشتہ نہیں سی تے میری رشتہ داری دی وجہ دین بنیا اے دے نال جڑا ساڈا رشتہ بنیا ہے نا پیری مریدی دا پیار دا محبت دا عشق دا وفا دا او دی وجہ رسول اللہ دا پتر دین ہے دین دی وجہ تو اے نال ساڈی رشتہ داری مولوی صاحب اے مولوی صاحب کو کوئی آواز نہیں ہونی چاہیے تہاڈی مہربانی صاحب مہربانی تہاڈی تہاڈا سلام ہے جناب ان آواز نہ جو مرضی کرو پر آواز نہ دے حضرت توجہ ہے تہاڈی ساڈے نال تے محبت لوگ دین دی وجہ تو کردے نے اور کی ساڈے وچ کوئی وجہ ہی نہیں عزیزان محترم میرے بچوں میرے عزیزوں سنو اور یاد فرما لو اللہ اپنو برکتاں عطا فرمائے عورت او کرما والی ہے جنوں خواب آن تے کدی علی دی دید ہوئے کدی نبی دی دید ہوئے جنہ فلماں ویکھنیاں نے ڈرامے ویکھنے نے میں انہاں دی گل نہیں کردا عزیزان من جنہ رسول اللہ دا دین سننا ہے دین پڑھنا ہے جنہ بچیاں نے اپنے سینے نال قرآن لا کے رکھنا ہے انہاں دیاں جھولیاں وچ حافظ قرآن پیدا ہونے میری گل سمجھیے کہ نہیں سمجھ جنہ دیاں سینے نال قرآن لا کے رکھنا ہے انہاں دی گود وچ حافظ قرآن نہیں ہونے تے ہور ٹک ٹاکر پیدا ہون گے حافظ قرآن پیدا ہون میں آپ کو گل سناندا رہا میں اپنی گل کرنا میں فجر ویلے ستے ہوندے ساں فجر ٹائم تے ماں جی ہوراں آواز مارنا تے جدوں اکھ کھلنی ماں جی ہوراں میری والدہ صاحبہ مصلی تے بیٹھے اسی چھتیاں کروٹ بدل نہیں اگے مصلی تے ماں جی ہوراں ویکھنا بھی وہ مصلی تے بیٹھ کے نماز پڑھ رہے ہیں یا تسبیح پڑھ رہے ہیں غوث پاک دی مرید سن روز سویرے ساڈے گھر وچ غوث پاک دا قصیدہ پڑھ دیا آپ غوث پاک نال محبت سانے مرید ہے انہاں دے سلسلہ وچ تو انہاں دا والدہ صاحب میری غوث پاک دا قصیدہ پڑھ دیا اور قرآن پڑھ دیا پھر اسی اٹھ جانا باہر ہو کے آنا اڑ گھر تے والدہ صاحب قرآن کھول کے بچیاں قرآن پڑھا رہی ہیں
جے میری ماں قرآن پڑھاندی آئی تے میرا والد قرآن پڑھاندا تے میرا والد گرامی میرے قبلہ ممبر تے بہ کے لوگاں جمعہ پڑھاندے آئے تے انہاں دی اولاد دا رزلٹ کی اب نو سمجھ آئی کہ نہ آئی بھائی یہ مامی قرآن پڑھاندی آئی تے میرے والد صاحب بھی قرآن پڑھاندے آئے تے انہاں دی اکو جڑی اولاد میرے جیسی پیدا ہوئی ہے انہاں دا رزلٹ دیکھ لو میرے تو چھوٹا بھائی انہوں دیکھ لو میں دیکھ لو تو ان دین دی نوکری کر دی نظر آواں گے فرشتے نہیں اسی گناہگار ہاں پر نوکری دین دی تے لگ گیا کیوں پچھو سبق یہ ملیا ماں باپ دے جو اعمال ہوندے جو افعال ہوندے جو نہ گھر دا ایٹموسفیئر بنایا ہوندا ہے او دا اثر ابو بچیاں دی طبیعت تے ہوندا جاندا اے ساڈے پتر دا دکا چھوڑ نہیں جے ویکھیا منڈا دا او ہونی انج لگدا جویں مولوی صاحب ای جو ماحول بنایا جاندا ہے نا گھراں وچ او دے اثرات اگوں بچیاں تے مرتب ہوندے نے 100% ایسے ہی کدی کدی کوئی کیس ایسا ہوتا ہے کہ حضرت نوح دے گھر بھی انہوں دا پتر کافر پیدا ہو جاتا کدی کدی ایسا کیس بھی ہوتا ہے لیکن اصل زیادہ تعداد ہی ہوتی ہے جب ماں فاطمہ ہوئے تو پتر حسین ہوندے نے ماں نیک ہوئے تو پتر سید عبدالقادر جیلانی ہوندے نے ماں نو خواب علی پاک دی زیارت ہوئے تو پتر علی احمد صابر ورگے پیدا ہوئے والدہ صاحبہ لے آئیں اپنے برا کول کے آ میرے پتر نو قرآن پڑھا انو دین پڑھا عزیزہ ندی وکار کرما والیاں ماما ہون پتراں وچ اسرات ہوندے نے سید قطب الدین مختار کا انہاں دی والدہ لے کے آئیاں حافظ جی میرے پتر نو قرآن پڑھاؤ جدو درس داخل ہوئے حافظ جی فرماندے نے پڑھو الحمدللہ رب العالمین پڑھو الحمدللہ رب العالمین یہ تو ہی شروع کری ایک قطب صاحبوں نے جنہ دی یاد وچ دلی وچ قطب مینار بنے ہیں وہ انہ دی یاد وچ بنایا سی بادشاہ دلی قطب مینار دلی آپ فرما دیئے نے میرے بچے نو قرآن پڑھاؤ حافظ جی فرما دینے پڑھو الحمدللہ رب العالمین سید صاحب فرما دینے استاد جی میں نو اتھو نہ پڑھاؤ میں نو پڑھاؤ سبحان اللذی اسرا بعبدی لیلا تھوڑا جا خود اب کے سبحان اللہ میں نو 15ویں پارے تو شروع کراؤ حافظ جی فرمان لگے شاہ جی پہلے 14 نہیں یاد کرنے دعا فرمان نے قبلہ پہلے میری ماں نے میں نو لوریاں دے دے کے یاد کرا لینے یہ اگاں پڑھاؤ اگلے پچھلے تے میں میری ماں پڑھا چھڑے ماما کرمالیاں ہون ماما علم والیاں ہون تے اثر پترہ میں چاہ جاندہ ہے جی عزیزہ نے محترم اب میں گھر گیا وہ گھر میں فوٹو لائی کھڑے آئے بڑے سونے سونے بچیاں دے 4-5 فوٹو لائے تھے میں آکھیا بھی کڑیاں ہو آپ فوٹو لائے انہاں کھڑی آئے بچی پریگنٹ ہے دیال بیٹا ہونا ہے تے کسے دس سے آئی نے ڈاکٹر بجی ہو جنگا فوٹواں بیکھی ہے وہ جے بال ہوندے میں کہا چلو سائنس سے مان گئی ہے میں ویکھن دا بھی اثر ہوتا ہے بھائی صاحب جے ویکھن دا اثر ہوتا ہے تے پھر جڑی ماں ہر ویلے علی دی زیارت کر دی آئی او دا پتر حسین ہی پیدا ہونا پتہ نہیں تو نکل دی سمجھ آئیے کہ نہیں حضرات محترم قبلہ صاحب نے فرید صاحب نے پڑھایا جدو وہ پڑھ گئے تو ایک دن ماں جی ہوری آئے تے پھر آپ نے نو آکھیا تو میرے پتر نو اپنا جی مرید کر
بابا فرید الدین گنج شکر نے علی احمد کو مرید کیتا تو فرمایا علی احمد تیری ڈیوٹی ہے لنگر ونڈیا کر. حضور علی احمد صابر دی لنگر تے ڈیوٹی لگ گئی. ماں جی اور افغانستان عراق تر گئے جدو 2-3 سالاں بعد پتر نو ملن آئے. ماواں بھی اگلیاں کرم والیاں آئیاں 3 سالاں بعد پتہ کردیاں آئیاں کہ منڈے دا کی حال ہے. ہن دراصل ساڈے کول چھڈ کے تے اجے پیچھے گھر نہیں پڑھدے تے 2 باری فون کر پاندے. روندا تے نہیں پیا. میں کہ ایڈا پیار ہے تے کر لئی جاؤ بادشاہ. یقین کرو اچھا روٹی دیتی ہے یہ مڑ ساڈا لوڈا جا چھوڑ. میں کہ پتر یہ عشق نہیں آسان مت سہل اسے جانو ایک آگ کا دریا ہے اور ڈوب کے جانا ہے. سید نظام الدین اولیاء تو سے پوچھا اب عشق اوکھا کیوں؟ تو آپ نے فرمایا اوکھا اس میں کہ ہر کمینہ بندہ نہ کرے وہ کرے جدا حوصلہ اے دین دا علم بھی عشق اے عشق بھی پکائن اوکھا ہے ہر کوئی نہیں پاجی پکا سکتا. تو سنیے مسئلہ اور یاد کیجئے 3 سالاں بعد بہن واپس آئی تو پتر ویکھیا تو سوک کے لکڑی بنیا. انہوں بابا صاحب نے آکھیا میرے پتر نے روٹی کوئی نہیں دے. انہوں نے آکھیا بہنا تیرے سامنے ڈیوٹی لنگر تے لائی. علی احمد بلائے گئے. ہم علی احمد تو روٹی نہیں کھاندا. انہوں نے کہا سرکار تو ساں ڈیوٹی لائی سی میں ونڈیا کر کھان دا حکم نہیں دیتا. 3 سال حکم تو بغیر کھایا ہی نہیں. وہ گل دی سمجھ آئی جے سمجھ رمض چاہیے گل کے نہیں آئی بھائی. سنی گل آپ نے فرمایا تو پھر تو گزارا کی میں کردہ رہے. کہندے جی سرگی ویلے پانی پینا راج کے تے شامی جنگل ٹور جانا درختاں دے پتھر لا کے جڑی بوٹیاں پھول کھا کے تے میں جی 3 سال دا مسلسل روزہ رکھے. آپ نے سینے نہ لا کے فرمایا تو صابر ہے تاں علی احمد صابر بنیا. جے ماواں کرما والیاں ہون باپ کرما والے ہون تے پتر علی احمد صابر پیدا ہو. عزیزان من حضور فرماتے ہیں وَرُقْبِيَا أُمِّيَ الَّتِي ذَاتِ حِينَ وَدَاتْنِي قَدْ خَرَجَ لَهَا نُورٌ. آپ فرماتے ہیں میں او خوابا جڑا میری ماں نے تکیا سی جدو میرا ظہور ہویا ہے. سیدہ آمنہ فرماندیاں نے جدو میرے پتر دا ملاد ہون والا سی. فرماندیاں نے جدو میرے پتر دا ملاد ہون دا ویڑا آیا. فرماندیاں نے میرے اندر حضور دا نور آیا ہے. میں باہر نکلیاں پتھر میرے قدمہ ایٹ نرم ہوندے جاندے. میں کھوت گئیاں لوگ رسی تے ڈول نڑ پانی کٹ دینے. جدو میری واری آئی پانی آپ پہ اتایا کہ میرے قدمہ نو چھوڑ لگ پہ آئے. میں صدقے جاواں حضور دی والدہ دی کیا شان ہے حضور دیاں تے شان نہیں. عزیزان محترم آپ فرما دیئے نے میں گھر آئی میں گھڑا چکے آئے سر میرے اتے پر لگتا ہے بار کسے اور میں چکے ہویا ہے. سر میرے اتے مگر لگتا ہے کہ وزن کسے اور چکے ہے. سیدہ فرما دیئے نے بی بی پاک فرما دیئے نے بھائی صاحب جدو اگلی رات آئیے میں خواب ویکھیے میرے خواب ایک بزرگ آئے نے جنہاں دی شکل نورانی قد لمبائے مینوں فرما دینے آمنہ مبارک ہوئی. میں پوچھے بابا جی تسی کون ہو کس دی مبارک ہوئے؟ فرماند نے آمنہ میرا نام آدم مبارک ہوئے
تو نبیاں دے سردار دی ماں بنن والی ہے۔ آپ فرمانیاں نے 9 مہینیاں وچ مینوں 9 نبیاں دی زیارت ہوئی، ہر مہینے ایک نبی دی میں زیارت ہوندی آئی، جڑے آوندے آئے تے مینوں آ کے اپنا دیدار کریندے آئے تے نالے خواباں وچ بشارتاں ہوندیاں تاکہ آپ فرماندیاں فجر دا ویلا 12 ربیع الاول دی سویر بھی ہوئے، جنت دے پرندے میرے گھر دیاں منڈیراں نو بھر کے بیٹھے نے تے مٹھیاں مٹھیاں بولیاں وچ جنت دیاں بولیاں بول رہے ہیں۔ بی بی فرماندیاں نے میرے گھر وچ نور ہی نور ہے، میرا کمرہ نوری مخلوق نال بھریا ہویا ہے، انج لگدا ہے جویں دنیا کسے دے آن دا انتظار بھی کر رہی ہے۔ ہائے میں قربان ہو جاواں۔ عزیزان محترم، سیدہ پاک فرماندیاں نے میں اپنے گھر وچ فجر دا ویلا ہویا ہے، سلطان باؤ فرماندے نے چڑھ چنا تے کرے روشنائی تے تیرا ذکر کرے دے گلیاں دے وچ پھرن بچارے لالا دے ونجارے ہو شالا مسافر کوئی نہ تھی کک جنا تو بھارے ہو تاڑی مار اڈانا باؤ تے اسی آپ ہی اٹھنے سیدہ پاک فرماندیاں نے جدو سویر ہوئی میرے لال دے آن دا ویڑا ہو گیا ہے۔ اللہ فرماندے نے یا ایوہ النبی اللہ ارسلناک شاہدا و مبشرا و نذیرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ اعلیٰ حضرت فرمانے دل کے سجدے کو میرا بکعبہ جھکی ان غموں کی لطافت پیلا۔ عزیزہ ندی بکار فجر ہوئی میرے حضور دنیا تے آئے، ساری کائنات چونیرے دور ہو گئے، روشنی ہو گئی ہے۔ انہاں لفظاں تے اختتام کراں گا کہ چل چڑھ آیا منا دے لال دا، چل چڑھ آیا منا دے لال دا،
مک گئیاں دنیا تو راتاں کالیاں نوری مکھڑا نال زلفاں کالیاں ہو گئیاں قربان ویکھن والیاں ہو گئیاں قربان میرے سجنوں، میرے بچوں، میرے عزیزوں، حضور دا میلاد ہویا، حضور نے اوندیاں سارا سجدے وچ رکھے، سب تو پہلے حضور نے سجدہ فرمایا۔ تو جس طرح فقیر عرض کرتا ہے آپ کی خدمت میں، بابے کہندے نے جس طرح میلاد دی نیاز حاصل کر دے ہو، اسی طرح میلاد چو نماز بھی حاصل کیتی جائے۔ نیاز کھاؤ، نماز ادا فرماؤ، تاکہ ساری برکت میلاد شریف دی آپ کو حاصل ہو جائے۔ اپنے بچیاں نو دین پڑھاؤ، اپنی بچیاں نو دین پڑھاؤ۔ بابا عورتاں نو دین ہونا چاہیے، عورتاں دا بے پردہ میلیاں تے جانا کی کریے؟ چپ کر میرے لیے اتھے جا نہیں بولن۔ خواتین نو دین پڑھاؤ، جوان ہو جان بچیاں تے جتھے رشتہ بندا ہوئے انہاں دے رشتے کریا کر، گھر بائی رکھنا، انہاں نو زداں بڑائی رکھنیاں، میں اوتے نہیں کرنا، میں اوتے کرنا ہے۔ بھائیا مقدر بچیاں دے ہوندے جتھے صحیح سمجھو، عقل اپنا استعمال کرو، بچیاں دے رشتے فوراً کریا کرو، انہاں نے گھر بھائی نہ باہ باہ کے بڑھیا کر دینا، جہیز نہیں پیا بندا فلانی چھٹو پرا، جہیز دی لوڑ ہی کوئی نہیں، بچیاں جو چنگے کسے بندے نے بچی دے چھڑنا، اس تو بڑا جہیز دی واسطے کو نہیں ہوندا جو ہوندا کسے بندے دے پتر نو ہاتھ پھدا چھڑی۔ دی واسطے سب تو بڑا جہیز ہے کہ انہوں واسطے اچھے رشتے دا انتخاب کر دے گا۔ اچھا رشتہ دولت مند ہوئے تو کمال ہے، اچھا ہے تو دولت مند ہو، مگر اگر دولت مند نہیں بھی لبدا تے دیندار لب کے دے چھڑو، جڑا آپ بھی کھا لے تے تہاڈی بیٹی نو بھی کھلا لے۔ رشتہ برادریاں تے ذاتاں کی کی گلاں چھڑ دیو، اسی جی اپنی برادری کرنا ہے تو سودے نہیں کرنا، کف تکنا چاہیے۔ باقی اللہ دے سارے انسان برابر بنائے بھائی صاحب، رشتہ کر دیا کرو۔ یہ پرانے دور دیاں رسماں چھڑ دیو، واہ کارڑ نے تے آ حجرا نے تے آ کھرل نے تے آ ہرل نے آ فلانے نے تے اسی یہی تو وہی چھوڑو بھائی صاحب۔ بچہ اچھا ہے، بچی اچھی ہے، سارے بابے حضرت آدم دی اولاد کیڑے چکراں چ پے، چھڑ دے ہوئے گلاں، یہ کوئی چیزاں نہیں میٹر کر دیا دین وچ، دینداری میٹر کر دی۔ رسول اللہ نے فرمایا کہ عورت نال رشتہ کرو، او دا حسب ویکھو کہ وہ کون ہے، کیڑے خاندان۔ عورت دا رشتہ کرو، عورت نال ویکھو کہ وہ دے کول مال ہے، عورت دا رشتہ کرو ویکھو کہ وہ دے کول جمال ہے، عورت دا رشتہ ویکھو وہ دے کول دینداری۔ یہ ساریاں چیزاں ایک جگہ تے پوریاں نہیں بھی ہوندیاں، صرف دینداری ویکھ کے بھی کر لو تو سبحان اللہ، ٹھیک ہے، مگر یہ ساریاں چیزاں دیکھنا ممنوع نہیں ہے۔ بھائی صاحب چارے گٹھا نہیں پوریاں ہوندیاں، کوئی ایک گٹھ وچوں کم بھی ہوگا تو کر چھڑنا چاہیے، اللہ بھاگ لینا ہے۔ الحمدللہ رب العالمین۔ ربا سونے میرے بچیاں دا آنا جانا بہنا سننا حاضر ہونا قبول فرما، بیماران صحت عطا کر، بھوکھیاں دے سکتے، بے اولاد نو اولاد عطا کر، تنگ دستاں دی تنگ دستی دور، جنہ بیلیاں سجنا نے اس محفل دا اہتمام انتظام کیتا ہے انہاں دا قبول فرما، بیماران صحت عطا کر، بھوکھیاں نو رزق عطا کر، بے اولاداں نو اولاد عطا کر، تنگ دستاں دی تنگ دستی دور، اس مدرسے نو جامعہ نو مرتضیٰ انہاں نو یا اللہ کامیاب فرما،
یہ رسول اللہ دے دین دا جو کام ہو رہا ہے وہ ہور برکت فرما، لوگاں دا دل انہاں دے ادارے دی طرف موڑ اور انہاں دے معاون بنا، یا اللہ یہ ہور ترقی کرن